سناواں گا۔ میں جیویں جیویں مائیک تے آؤندا گیا، اک کسے شاعر دا شعر سناواں گا، اک کسے دا سناواں گا۔ میں وی تہاڈے نال محبت کرن والا ای آں، کوئی اپنا شعر تے میرا ہے کوئی نہ، میں ایہناں کولوں منگے نیں، مطلب سنان واسطے تہانوں۔ شاعر نوں بلان توں پہلے اک گوہر وریاہ صاحب شاعر نیں، اوہناں دا اک شعر سناواں گا۔ کہندے نیں کہ دل وچ ہویا شور پھڑ لیا، دل وچ ہویا شور پھڑ لیا، اج نیناں نے چور پھڑ لیا۔ بیبا سجن پیر تے نہیں نا، اک چھڈیا تے ہور پھڑ لیا۔ بیبا سجن پیر تے نہیں نا، اک چھڈیا تے ہور پھڑ لیا۔ اوئے جاندی واری کجھ تے دس جا، جے یاداں نے زور پھڑ لیا۔ جگ سنیا نہ تکیا گوہر، چن نے آپ چکور پھڑ لیا۔ جی، اس مشاعرے دا باقاعدہ آغاز کردے آں۔ جناب اسلم شاد جی۔